فاروق از جمال اشتاز شد حق سے عرف بلند آواز شد. اقبال کہنا آج کل دے پیران دی طرح تھوڑے بھی نظرانے دوہاں جیبج پائی آندے تو جدو اسلام دے وار لان دی واری آندی تو پیران دے کوئی نہیں جناب. یہ ایسے معذب بندے یہ پیر تے مولوی یہ کہندے ہیں بھائی عوام نکلے بھائی جناب تے جبے کبے کدوں کام آنے اے جڑے جبے تسی بنائے ہوئے تے جناب اے رسول اللہ دی عزت تے صحابہ قربان ہونا کیا ساڑھے پیو بھی تے ساڑھی ماما بھی تے سب کچھ قربان تے تو اتنا معزز پیر ہے کہ حضور دی عزت وستی باہر نہیں نکلتا تیری کہیں نہیں پیری ہے جناب. ایک شیخ الحدیث صاحب جی میں جی حدیث ہی پڑھاتا ہوں تے حضور دی عزت دی حفاظت کنے کرنی صاحب حدیث دی گل ہو رہی سلمان تاثیر کہندا ہے نہیں یہ قانون ختم ہونا چاہیے اور جڑے وہ نال کوئی حرام دے ہو رہن 4-5 جناب وہ جاوید حرام دی جڑے اس طرح دے بندے ہیں وہ جناب کہندے قرآن میں نہیں ہے فلاں جگہ نہیں ہے تو اس طرح تے جناب پٹا تے ہاتھ مارنا آسان ہے نا. تے اسی تے چیلنج دیتا ہے اس دن جامع نہیں